سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ نوی نوی شادی ہوئی ہے، پہلا دن میرے محترم بھائیو، پہلی رات سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ ادھروں جنگ دا اعلان ہویا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حکم ہے لڑائی واسطے نکلنا ہے، جنگ واسطے نکلنا ہے۔ سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ اپنی بیوی نو کی کہندے نے، اے اللہ والیے ہلے تے اسی رہن سہن دے اصول نہیں طے کیتے، ہلے تے اسی رہن سہن دے کوئی آپس دے اندر مشورہ نہیں کیتا۔ اے بی بی گل سننا، اللہ دا حکم آ گیا ہے، اللہ دے رسول دا حکم آ گیا ہے، ہن میں جان لگا واں، اگر واپس آ گیا تے غازی بن کے آواں گا، اگر نہ واپس آیا جنت دے اندر ملاقاتاں ہون گیاں۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ انج جنگ دے اندر جاندے نے، میدان دے اندر جاندے نے، لڑدے میرے محترم بھائیو، اللہ نے شہادت نو قبول کر لیا۔ جدوں شہید ہو گئے نا، انہاں دی بیوی نو پتہ چلیا نا، اے جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول جا کے کہندیاں نے، آقا جی مینوں پتہ چل گیا ہے میرا شوہر میرا خاوند اللہ دے راستے دے اندر شہید ہو گیا ہے۔ محبوبہ میں خوش ہاں، میں اپنے اللہ دے راضی ہاں، لیکن میرے خاوند نے واجب غسل نہیں سی کیتا۔ محبوبہ میرے خاوند نے غسل بھی نہیں سی کیتا، میرے خاوند نو غسل کرا دیا جے، کیونکہ شہیداں نو غسل نہیں کرائی گا، لیکن میرے محبوب جی میرا خاوند جڑا ہے انہاں غسل نہیں سی کیتا۔ سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ نو آقا علیہ السلام نے صحابیاں نو کیا، اے صحابیو ویکھو نا سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ دی لاش کتے وے، میت کتے وے؟ صحابہ ویندے نے نظر نہیں آوندی، آقا علیہ السلام نے ویکھیا نا نظراں پیاں۔ آقا فرماندے نے، اے حنظلہ دی بیویے خوش ہو جا، خوش ہو جا، تیرے خاوند نے غسل زمین تے کرنا سی لیکن ہون بندیاں غسل نہیں کرایا، اللہ دے فرشتیاں نے آ کے تیرے بندے نو غسل کرا دیتا ہے۔ آقا فرماندے نے، اے بی بی اے عورت گل سن لے، غسل تیرے بندے نے کرنا سی، تیرے خاوند نے تیرے شوہر نے غسل کرنا سی، تے اللہ نے اپنے نورانی فرشتے بھیجے نے تے حضرت حنظلہ نو غسیل الملائکہ بنا دیتا ہے۔ میرے محترم بھائیو، محبت کر کے دے ویکھو، پیار کر کے دے ویکھو، اگر تسی دنیا دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرو گے، پیار کرو گے، الفت کرو گے، اللہ پاک دنیا دے اندر بھی عزت دے گا، اللہ پاک آخرت دے اندر بھی عزت دے گا۔